حضرات دی وقار بندے دی زندگی اندر تاریخ دا بڑا کردار گئے. بندہ تاریخ تو بغیر چل نہیں سکدا. بندہ تاریخ تو بغیر بالکل ناکام گئے. اللہ اللہ دسنا پے گا اے کم میں کدوں کیتا ہے, اے کم میں کس تاریخ نو کرنا جانا. بھائی فلاں کم تو کریں گا تے کدوں کریں گا تے کس دن کرے گا. یعنی پتہ چلے آؤ کہ تاریخ دا کردار انسان دی زندگی اندر بڑا زیادہ ہے. اللہ اللہ جدوں دا اللہ پاک نے بندے نو بنایا ہے ادوں دا اللہ پاک نے تاریخ دا سلسلہ چلایا ہے. ہاں البتہ ہر دور اندر انداز الگ الگ گئے, ہر دور اندر انداز وکھرا وکھرا گئے. مثال دے طور حضرت عیسیٰ علیہ السلام دی آمد تو پہلا لوگ انج لکھیا کر دے سن مورخین عیسیٰ دی آمد تو پہلا یعنی قبل از مسیح فلاں واقعہ اینے سال پہلا گویا. پھر حضرت عیسیٰ دی ولادت باسعادت ہو گئی. مورخین نے لکھنا شروع کر دیتا عیسیٰ دی ولادت تو اینے سال بعد فلاں واقعہ درپیش آیا. اللہ اللہ دور بدلے آؤ, زمانہ بدلے آؤ. ایج کر کے جناب ابرہا یمنی بیت اللہ تے حملہ کر نماز تے آیا. اگر تسی واقعہ پڑھنا گوئے تے اللہ دے قرآن دا مطالعہ کرو. سورہ الفیل در واقعہ اللہ نے بیان فرمایا بسم اللہ الرحمن الرحیم. اللہ اللہ علم تر کیف فعل ربک باصحاب الفیل علم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارت من سجیل فجعلہم کعصف ماکول. اللہ اکبر. اللہ ابرگا یمنی انج کر کے بیت اللہ تے حملہ کرنا چاہتا ہے. اللہ پاک نے بیت اللہ دی حفاظت فرمائیے, اس ظالم نو نیست و نابود فرما دیتا. اے واقعہ اتنا ہائی لائٹ ہو گیا, اتنا مشہور ہو گیا, ہر بندے نو اے واقعہ یاد ہو گیا, ہر بندے نو اے واقعہ دا دن یاد ہو گیا. مورخین نے پھر انج لکھنا شروع کر دیتا فلاں واقعہ عام الفیل تو اینے سال بعد واقعہ پیش آیا. فلاں واقعہ جڑا ہے عام الفیل تو جناب 2-4 سال بعد لکھیا جاندہ پہ ہے. اللہ اللہ تاریخ بدلی, زمانہ بدلے آؤ, دور بدلے آؤ. پھر اللہ پاک نے پاک پیغمبر دی ولادت باسعادت مکہ المکرمہ دی اندر ہو گئی. پھر مورخین نے انج لکھنا شروع کر دیتا فلاں واقعہ اللہ دے پیغمبر دی ولادت تو اننے سال بعد پیش آیا. پھر اللہ دے نبی نے نبوت دا اعلان کر دیتا. مورخین نے انج لکھنا شروع کر دیتا فلاں واقعہ اللہ دے نبی دی جناب نبوت تو اننے سال بعد پیش آیا. پھر زمانہ بدلے آؤ, دور بدلے آؤ. اللہ دے نبی نے مکیوں کی ہجرت کر کے مدینہ منورہ اندر تشریف لے کے آگے. مورخین نے انج لکھنا شروع کر دیتا فلاں واقعہ جڑا ہے اللہ دے نبی دی ہجرت تو اننے سال بعد پیش آیا. اللہ اللہ چلتے ہیں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور مبارک آ گیا. اللہ پاک نے بڑیاں کامیابیاں دیتیاں, اللہ نے بڑیاں شانہ دیتیاں. 22.5 لاکھ مربع میل دے حکمران بن گئے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ انج
کیپٹل دے اندر بیٹھ کے مدینہ منورہ دے اندر بیٹھ کے حضرت عمر حکم جاری کر دے قاصد لے کے چلتا چلاندہ 22.5 لاکھ مربع میل دا فاصلہ طے کر کے پہنچ دا قاصد دے کول طے کر کے پہنچ دا گورنر دے کول طے کر کے پہنچ دا جناب علاقے دے امیر دے کول اے پتہ نہیں لگدا کہ فلاں حکم کدن جاری ہویا ہے انہوں کدن نافذ کرنا ہے یا اے حکم دا جناب والا اے تنسیخ و منسوخ تے نہیں ہو گیا حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے عمر جی ایک میں تواڈے نال گل کرنا چاہنا فرمایا کرو نا کی گل کرنا چاہندے ہو عمر جی میرا دل چاہندا ہے کہ جناب والا تاریخ دا بھی جناب والا آغاز ہونا چاہیے دن دا بھی آغاز ہونا چاہیے مہینہ بھی لکھنا چاہیے سن دا بھی آغاز ہونا چاہیے اور تینے چیزاں روزانہ دی بنیاد تے اپ ڈیٹ ہونیاں چاہیے نے تاکہ پتہ چلے نا فلاں جڑا جناب والا لکھیا گیا پیغام کس تاریخ نو لکھیا گیا کس دن نو لکھیا گیا کس مہینے نو لکھیا گیا کس سن نو لکھیا گیا فرمایا ابو موسیٰ گل تے تو بڑی پیاری کیتی ہے فرمایا بالکل انجی ہوئے گا حضرت عمر نے جناب مجلس عشورہ نو بلا لیا تمام مجلس شورا آگئی ہے نا حضرت عمر نے اپنی گالونہ دے سامنے رکھی حضرت ابو موسیٰ والی اللہ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ کو عرضہ کر دینے عمر جی گالتے ابو موسیٰ نے بڑی سونی کیتی ہے میرا بھی دل لے کنج ہونا چاہیے اچھا ایک کرانگے کنج انہوں ترتیب کنج دیتی جائے گی حضرت علی المرتضی فرما دینے عمر اے اللہ دے پاک پیغمبر نے جدوں ہجرت کیتی ہے نا تے 6.5 سال دا آغاز یعنی سن دا آغاز ہجری تو شروع ہوئے گا 1 ہجری 2 ہجری 3 ہجری 4 ہجری جویں عیسویں چل دی پئی ہے ہن 2027 کے 26 بولو 26 چلتا پہ ہے اللہ اکبر اللہ 2026 جے چلتا پہ ہے اے جو ہجری نوی جناب والا 1 ہجری 2 ہجری 3 ہجری میں تواڈے کولوں پوچھنا ہے کہ ہن ہجری کنی چلتی پئی ہے تسی مینوں جواب دینا ہے اللہ اکبر جڑا صحیح جواب دے گا انہوں گفٹ اندر دعاواں دتیاں جان گیاں اللہ اکبر اللہ دے پاک پیغمبر دے صحابی علی المرتضی فرما دینے جڑا ساڑی سانے ہجری تو شروع ہونی چاہی دیئے ٹھیک ہے جناب ہے جڑی سانے ہجری تو شروع ہو جائے گی اور مہینہ کیڑا ہونا چاہی دے یعنی سال دا مہینہ اول تے پہلا کیڑا ہونا چاہی دے حضرت علی المرتضی فرما دینے عمر جی اللہ دے نبی نے جڑا ہے جے کر کے محرم اندر ہجرت دا ارادہ فرمایا اس کر کے سال دا پہلا مہینہ بھی محرم گنا چاہیے اللہ اکبر انج کر کے سن بھی چل پیا انج کر کے جناب مہینہ بھی چل پیا انج کر کے تاریخ دا بھی آغاز ہو گیا تینے چیزاں روزانہ دی بنیاد تے اپ ڈیٹ ہون لگ پیاں تے ذرا دسونا اس وقت اسلامی تاریخ سن جڑی ہے کتنی چلتی پئی ہے بولو یار 1400 ہاں جی ماشاءاللہ 48 عمر صاحب نے دسے تے اپنا وعدہ سی کہ گفٹ اندر دعاواں دیتیاں جان گیاں اللہ میرے بھائی عمر نے بالکل پہلے نمبر تے جواب بالکل درست دیتا ہے اللہ جس طرح اس عمر نے جواب سونا دیتا ہے اللہ انہوں حضرت عمر دا ساتھ نصیب فرما تے جتے حضرت عمر لیٹے نے اللہ بار بار مکہ مدینے دیا زیارتہ نصیب فرما اس تو اگے دعائی کوئی نہیں اللہ دنیا بھی بہتر کر دے دی آخرت بھی تے اللہ سارے تیرے گھر چے مہمان بن کے بیٹھے نے اللہ جو میں اپنے بھائی نو دعاواں دیتیاں نے سارے انہاں دعاواں دا مستحق بنا دے اللہ اکبر اللہ حضرات اے بھی ذرا توجہ کریا کرو
خیال کریا کرو کیوں گا اپنی بات ہو رہی ہے اسلامی مہینے دا تعارف اللہ اکبر اللہ اج کر کے جناب کون 1448 ہجری چل دی پئیے یعنی اللہ دے پاک پیغمبر نو اس وقت دنیا تو رحلت فرمایا 1448 سال کو گئے نے اللہ اکبر اللہ حضرات دی وقار اور جناب والا انج کر کے اسلامی مہینے آندا اسلامی تاریخ اور ہجری دا آغاز ہو گیا ہے